أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لات تمام مخلوقات چوں اشرف المخلوقات دا منصب اللہ نے انسان نو عطا فرمایا. تمام مخلوقاں چوں اعلیٰ افضل اشرف اللہ نے انسان نو بنایا. پھر تمام انساناں چوں انبیاء علیہم السلام دی جماعت نو اللہ نے سب نالوں افضل اور اعلیٰ بنایا. پھر سارے انبیاء چوں آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو افضل و اعلیٰ اور بہتر و برتر بنا کے اللہ نے مبعوث فرمایا. ان تمام انبیاء علیہم السلام دے ذریعے اللہ نے جو لوگاں تک پیغام پہنچایا وہ یہ ہے کہ زندگی انتہائی مختصر اور مستعار زندگی ہے. اے دے اندر انسان نو کچھ نہ کچھ اپنی آخرت واسطے بہتری پیدا کرن دی کوشش کرنی چاہیے. انج سمجھو کہ اے زندگی آخرت دی زندگی بنان واسطے تیار کرن واسطے اللہ ذوالجلال والاکرام نے سانو عطا فرمائی ہے. اے دے اندر ضرورت اللہ دی فرما برداری کیتی جائے، او دے رسولاں دے احکامات دی پابندی کیتی جائے، اللہ رسول دے فرامین تے لبیک کہہ کے اپنی زندگی بسر کیتی جائے. کیونکہ رب دے دربار اندر اگر کم آنا ہے تے انسان دے اپنے نیک اعمال نے کم آنا ہے. اپنا عمل چنگا نہیں تے پاویں نبی دا سکا باپ کیوں نہ ہوئے، اپنے اعمال چنگے نہیں تے پاویں نبی دا سکا چاچا کیوں نہ ہوئے، اپنے اعمال چنگے نہیں پاویں نبی دی بیوی کیوں نہ ہوئے، اللہ دے دربار اندر او دی کوئی ویلیو تے کوئی حیثیت نہیں جب تک اللہ اور اس دے رسول علیہ السلام دے احکامات دی پابندی نہ کیتی جائے. اور پھر نیکی کرنے والا مرد ہوئے یا عورت ہوئے
اللہ ذل جلال کسے دا حق نہیں رکھ دے، بلکہ پورا پورا اجر تے بدلہ رب العالمین عطا فرماندے نے۔ اور اے اللہ دے قرآن دا اعلان اور پیغام ہے، ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ ذل جلال فرماندے نے من عمل صالحا من ذکر او انثی، کہہ دیو کوئی عرض نہیں، انشاءاللہ مسیتے بیٹھے ہو انج پریشان ہو کے بیٹھے ہو جی میں دم کران آئے ہو قاری صاحب کو، تہاڈی واری نہیں آن ڈئی، او پیچھے بہن دی بجائے تھوڑے جے تسی اگے نہیں آ جاندے، آ جڑی ریلنگ اس تو اگے اگے آؤ نا، فرشتیاں نو بہتا لمحہ گھیرا نہ پانا پوے۔ اے ماشاءاللہ ایڈا عظیم الشان مرکز اللہ دی توفیق نال تے انج کھلر کے نہ بہو تاکہ فرشتیاں نو بہتا لمحہ گھیرا نہ پانا پے، لاگے لاگے ہو کے بہو، قریب قریب ہو کے بہو تے اللہ دی توفیق نہ اللہ دے گھر چ انج پریشان نہ ہو کے بیٹھیا کرو بھی پتہ نہیں اللہ رحم کرے کی مسئلہ پیدا ہو گیا ہے۔ دعا فرماؤ اگر کوئی ماڑی موٹی پریشانی ہے بھی یہ تے اللہ دور فرما دے، آمین تے کہہ دیو۔ اور ویسے بھی نبی علیہ السلام دا فرمانے گرامی مسجداں جنت دے باغ نے، مسجداں جنت دے باغ نے، تے جے جنت وچ آ کے ہی پریشان رہنا ہے تے کیڑی تھاں دنیا تے رہ گئی ہے کہ جتھے جا کے پھر بندے نے حشاش بشاش ہونا ہے۔ اس واسطے اللہ دے گھر چاہے ہو ماشاءاللہ علماء کرام کثیر تعداد اندر تشریف فرمانے، تواڈے مرکزی جمعیت اہل حدیث دی قیادت تحصیل دے امیر مولانا محمد داود رڈیالوی حفظہ اللہ، حضرت مولانا عمر فاروق طور صاحب حفظہ اللہ، اور فاضل نوجوان خطیب حضرت مولانا سرفراز احمد نجمی حفظہ اللہ، اور توانو بڑیاں پیاریاں نعتاں سنا رہا سی ببر شیر عبدالعزیز ساجد صاحب، اللہ انہوں صحت نہ لمبیاں زندگیاں عطا فرمائے۔ توجہ میرے ور رکھنا، ویسے تے قاری صاحب نے قبیلے ویلے توانو مولویاں دے بس با دیتا، روٹی شوٹی کھان دا ٹائم سی تے مولویاں دے بس با دیتا۔ میں انشاءاللہ کوشش کرانگا بھئی تہاڈا زیادہ وقت نہ لواں، جلدی جلدی اپنی بات نو اختتام دی طرف لے جاواں، لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال محبت نال پیار نہ بیٹھو، اللہ ساڈا ساریاں دا آونا انشاءاللہ قبول فرما کے یقیناً ساڑی نجات دا ذریعہ بنا دیں گے۔ او دے کولو او دی رحمت دا سہارا تلاش کرن دی کوشش کرنی چاہی دیئے، او دے تے پورا اعتماد رکھنا چاہی دے۔ تو رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذل جلال فرمان دے نے من عامل صالحا من ذکر او انثی، من عمل صالحا من ذکر او انثی وہو مؤمن، نال شرط رب العالمین نے ایک لگائی ہے، نیکی کرنے والا کوئی مرد ہووے، نیکی کرنے والی کوئی عورت ہووے، من عمل صالحا من ذکر او انثی، لیکن شرط ایوے واہو مؤمنون، انہوں ایماندار ہونا چاہیے دائے، اللہ رسول دے احکامات دا پابند ہونا چاہیے دائے، اللہ ذوالجلال دی قسم گل عقیدے تے آکے مکنی دے، عقیدہ درست ہونا چاہیے دائے، جے عقیدہ درست نہیں نمازاں تے نمازاں پڑھدا جائے، حج تے حج کردہ جائے، سال دے کئی کئی عمرے ادا کردہ جائے، جے عقیدہ چنگا نہیں اللہ دے دربار اندر ایک رائی دے دانے برابر بھی انہا تمام عمال دا فائدہ نہیں ہوئے گا۔ شرط کیے اللہ ذوالجلال فرمان دینے واہو مؤمنون، شرط ایوے کہ انہوں مومن ہونا چاہیے دائے، عقیدہ درست ہونا چاہیے دائے، سونے آجے
تے عقیدہ درست ہویا اللہ ذوالجلال نے ایمان دی دولت نال جے مالا مال فرمایا میرا ایمان زمین دے سینے تو لے کے آسمان دے چھت تک جنہ خلائے اے سارا گناہاں نال بھریا ہووے غلطیاں نال بھریا ہووے اللہ دیاں نافرمانیاں نال بھریا ہووے تے عقیدہ ٹھیک ہووے میرے رب کول اے طاقت ہے وے اللہ سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر سکدے نے شرط ہے کہ عقیدہ ٹھیک ہونا چاہیے عقیدہ ٹھیک ہوئے اور قیامت دا دن ہوئے گا آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال دا دربار لگا ہوئے گا اعمال نو تو لیا جا رہا وزن کیتا جا رہا ایک بندے دے اعمال نو تو لیا گیا 99 دفتر گناہ گناہ غلطیاں غلطیاں اللہ دیاں نافرمانیاں نافرمانیاں نے اعمال گناہ ود گئے تے نیکیاں کٹ گئیاں ہے ہی گناہ اللہ ذوالجلال فرمان گے میں کسے تے ظلم نہیں کردا میں کسے دا حق نہیں رکھدا آلہ ایک کاغذ دا ٹکڑا تے جا جا کے اپنے عملانو دوبارہ تلا یا اللہ 99 دفتر گناہ دے تے ایک کاغذ دا ٹکڑا ہوتے کی کرے گا فرمایا جاتے سے دوسری دفعہ عمال تلن لگے نے ایک پاسے سارے دفتر گناہ دے اور ایک پلڑے دے اندر ایک کاغذ دا پرزا تے ٹکڑا او کاغذ دا ٹکڑا سب نالوں وزنی سب نالوں پارا ہو گیا ہے اللہ سو نے لکھیا کیے فرمایا اشہد اللہ الہ پڑھ لو ہو رہے آج دا پڑھے ہی کام آ جائے لا الہ الا اللہ میں قربان جاواں لیکن گل پھر اوتھے ہی آگے مکے گے ساری زندگی دے گناہ بے شک ہے لیکن اعمال نامہ شرک تو پاک ہونا چاہیے شرک تو صاف ہونا آویں دے ہونا اشتہار چھپ دینے فلیکساں چھپ دیا نے فلاں صاحب درس دیں گے فلاں صاحب خطاب کرنگے فلاں صاحب تقریر کرنگے اے کانفرنس اے جلسہ اے پروگرام اے درس اشتہار چھپ دے اچھا او دے ویچ جیڑی کوئی سپیشل گل لکھنی ہوئے نا انہوں اسی نیچے نوٹ دے کے لکھنے نوٹ عورتوں کے لیے پردے کا انتظام ہوگا مثال دے طور تے نوٹ آنے والے مہمانوں کے لیے کھانے کا انتظام ہوگا نوٹ موسم کے مطابق بستر ہمراہ لے کے آئیں اللہ ذوالجلال گل نوٹ کر لیا جے تسی بھی اللہ ذوالجلال فرمان دینے زمین تو لے کے آسمانہ تک سارا گناہ نیکیاں دی بجائے گناہ گناہ غلطیاں غلطیاں جرم جرم نے سارا خلا گناہ نال بھر کے لیا میں معاف کر دیاں گا نوٹ یاد رہے گا نوٹ وچ شرک نہیں ہونا چاہیے سارا کچھ معاف کر دیاں گا نوٹ وچ شرک نہیں ہونا چاہیے دعا کرو اللہ سانو شرک دی بڑی تو بڑی تے چھوٹی چھوٹی لعنت تو محفوظ فرما لے اس بیماری تو اللہ سانو بچا لے میرے بھائی میرے برادر گل عملہ نہ بڑھنی ہے من عاملہ صالحا من ذکر او انثی وہو مومن ہونا شرط اللہ دا فرما بردار ہونا شرط فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ
قربان جاواں صدقے جاواں گل ذرا نوٹ فرما لیا دے جے اپنے عمل چنگے نہیں تے پاویں نبی دا اپنا سکا چاچا کیوں نہ ہووے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دی مخالفت کمر بستہ نبی دا اپنا خون مکے دا چودھری مکے دا لیڈر مکے دا سردار حسن و جمال دا پیکر تے مجسمہ میرے آقا علیہ السلام دا اپنا خون ہے لیکن پیغمبر علیہ السلام دا کلمہ نہیں پڑھیا اللہ ذوالجلال نے قرآن نازل فرما کے آکھیا تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اچھا اے سورت جدو نازل ہوئی نا تے نبی علیہ السلام بیت اللہ صحن کعبہ دے اندر تشریف فرمانے دے پیغمبر علیہ السلام دے لاکے گوڑے نہ گوڑا لاکے جناب صدیق بیٹھے نے رضی اللہ تعالی عنہ ام جمیل نبی علیہ السلام دی سکی چاچی ابو لہب دی بیوی ہاتھے جنے پتھر پھڑے ہیں یا ڈنڈا پھڑے ہیں تے آکے نا جناب ابو بکر صدیق دے لاگے کھڑی ہو گئی رضی اللہ تعالیٰ کہنے لگی وے ابو بکر میں سنے ہیں تیرے نبی نے سانو گالاں بڑیاں کڑیاں نے تیرے نبی نے سانو مندہ بڑا بولے ہے تیرے نبی نے ساڑی ہجو بڑی کیتی ہے قربان جاواں حضرت ابو بکر صدیق دا جواب ایڈا فلسفیانہ ایڈا حکمت پر ہے جواب وہ کہنے لگی میں سنے تیرے نبی نے سانو بڑیاں گالا کڑیاں نے تبت یدا ابی لہب وتب بڑا مندہ بولے ہجو کی دیئے جناب ابو بکر فرماندے نے بی بی میرے نبی تے توانو کچھ نہیں آکھے آئے تے ادھروں ہی لانتاں پہن ڈیاں نے نبی باغ نے تے توانو کچھ نہیں آکھیا اے تے ادھروں ہی لانتاں پہن ڈیاں نے تبت یدا ابی لہب وتب اچھا ایک تے اے وے نا کہ بندے نو ترجمہ آؤندہ ہوئے معنیوں مفاہیم دا اندازہ ہوئے پتا ہوئے ایک اے وے کہ لفظاں تو اس صورتی ترتیب تے ذرا نظر دوڑاؤ تبت یدا ابی لہب وتب تب کافیہ نہ کافیہ ملتا پیا تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد عام جیڑا ساڑی ارگا کوئی بہتا نہیں پڑھیا لکھیا ترجمے دا انہوں پتا نہیں انہوں بھی اندازہ ہو جاندہ تب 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 ہونڈے یہ جتیاں وجن ڈیاں نے انہوں بھی اندازہ ہو جاندہ ہے چھتر پہن ڈیانے اللہ ذوالجلال فرماندے نے سورت نازل ہوئی نا ام جمیل پیارے پیغمبر علیہ السلام دے لاگے ابو بکر صدیق تشریف فرما میں سنیا تیرے نبی نے سانو بڑا مندہ بولے ہے تے مینو دس ہے کتھے وے باقدی چاکدی چلی گئی واپس حضرت ابو بکر نا نبی علیہ السلام نو عرض کر دینے سونے ہو تو اڈے گوڑے نہ گوڑا لا کے نالی تے میں بیٹھا سا تے میرے سرانے کھڑے ہو کے تے ام جمیل پوچھن ڈئی سی تیرا نبی کتھے وے حضور تو انہوں نے ویکھیا نہیں تو انہوں نے ویکھیا نہیں نبی علیہ السلام فرماندے نے ابو بکر میرے تے او دے درمیان فرشتے نے اپنا پار کر چھڑیا سے اللہ نے میرے والوں ام جمیل نو انیا کر چھڑیا ہے
ویکھ ہی نہیں سکے میں قربان جاواں آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی کنج میرے مالک نے محفوظ فرمایا آپ نو تو اے صورت نازل ہوئے اللہ ذوالجلال والاکرام نے نبی دے سکے چاچے دے متعلق دسیا کہ پاویں نبی دا اپنا خونے جے عمل چنگے نہیں تے رب دے دربار وچ او دی کوئی ویلیو اللہ دے دربار اندر او دی کوئی حیثیت نہیں میرے بھائی میرے برادر اس واسطے ساڈا ایمان تے عقیدہ کہ ساری کائنات وچوں آمینہ دا لال افضل ہے اور ساری کائنات وچوں میرے پاک نبی تے نازل ہون والا قرآن بھی افضل ہے مصطفیٰ افضل نے نبی تے نازل ہون والا قرآن بھی افضل ہے اور بڑی پیاری مولانا نے گل کیتی فرماندے نے الف 1,24,000 وچوں الف 1,24,000 وچوں تے میرے نبی دا شان کو جو رئیے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ ملی موسیٰ تورات انجیل عیسیٰ اے پر شان قرآن کو جو رئیے لیکچرار ہزاراں جہان اندر لیکچرار ہزاراں جہان اندر اے پر حدیث بیان کو جو رئیے موسیٰ گئے کوہ طور سمسام اے پر اوپر فلکان دے جانا کو جو ہو رہی ہے اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والو کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا میرے آقا علیہ السلام خود مصطفیٰ علیہ السلام اپنی لخت جگر اپنی نور نظر حضرت سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا نو مخاطب فرما رہا نے میرے آقا تے جدو قرآن دا اے مقام نازل ہویا اللہ ذوالجلال فرمان دینے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اپنے قریبیانو اپنے رشتہ دارانو ڈراؤ ساڈا پیغام سناؤ انہانو جہنم کولوں ڈراؤ تے میرے پاک پیغمبر نام لے لے کے مخاطب فرما رہے یا کعب ابن لوی انقذوا انفسکم من النار فإنی لا اغنی عنکم من اللہ شیعہ ایک قابل ویدی اولاد اپنے آپنو جہنم دے کولوں بچا لو جے اپنے عمل چنگے نہ ہوئے تے میں اللہ دا نبی تو آڈے کام نہیں آ سکاں گا کائنات امام علیہ السلام اپنی لخت جگر سیدہ فاطمہ الزہراء نو فرما رہے اے میری پیاری بیٹی فاطمہ انقذی نفسک من النار فإنی لا اغنی عنک من اللہ شیعہ بیٹیے اپنے آپنو جہنم دے کولوں بچا لے پتر جے اپنے عمل چنگے نہ ہوئے تے میں تیرا باپ ہو کے بھی تیرے کم نہیں آ سکاں گا کیوں نبی کے آسن فاطمہ بیٹی
نبی کے آسن فاطمہ بیٹی تے کرینہ چاوڑ میری روز قیامت عملاں باجوں بیٹا نہیں خلاصی تیری جے اپنے عمل چنگے نہیں آ قرآن دے ایک اور مقام سماعت فرما لو اللہ ذوالجلال فرماندے نے ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین فرمایا ہے نبی دی بیوی ہے ویکھ لیا تعلق کتنا مضبوط ہے ایک اعزاز نا میرے مصطفیٰ ویسے بھی آپ دا مرتبہ شان منصب مقام اللہ نے بہت بڑا بنایا اے بھی ایک اعزاز مصطفیٰ علیہ السلام دا حضرت نوح علیہ السلام دی بیوی ہے نبی دی بیوی ہے لیکن مسلمان نہیں حضرت لوط علیہ السلام دی بیوی ہے نبی دی بیوی ہے رب نے کلمہ نصیب نہیں فرمایا ایمان دی دولت نہیں ملی میں قربان جاواں میرے مصطفیٰ دیاں بیویاں نبی دیاں بیویاں بھی نے تے نبی دیاں صحابیات بھی نے اے اعزاز بھی مصطفیٰ دیاں بیویاں نو نبی دیاں بیویاں بھی نے آپ دیاں صحابیات بھی نے اور میرے پیغمبر دیاں بیٹیاں نبی دیاں بیٹیاں بھی نے تے نبی دیاں صحابیات بھی نوح علیہ السلام دی بیوی ہے آپ دے نکاح اندر لیکن ساری زندگی حضرت نوح تے ایمان نہ لے آ سکے جناب لوط علیہ السلام دی بیوی ساری زندگی نبی دے نکاح وچ رہی ہے لیکن اللہ نے ایمان دی دولت نصیب نہیں فرمائے کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا نتیجہ کی نکلیا فرمایا وکیل ادخلا النار مع الداخلین اللہ ذوالجلال نے نبی دیاں بیویاں نو بھی جہنم دا بالن بنا دیتا ہے پتہ لگا جے اپنے عمل چنگے نہ ہون تے نبی دی بیوی ہو کے بھی جہنم تو بچ سکدی قسمت دی گل ہے نصیباں دی بات ہے اپنے اپنے مقدر دی بات ہے اور ویکھ ذرا اعمال دی گل لینا ادھر اللہ دے نبی جناب نوح علیہ السلام کشتی دے اندر تشریف فرمانے جانوراں دا جوڑا جوڑا بٹھا لیا درندیاں دا جوڑا پرندیاں دا جوڑا اے جناب سارے آنو اپنی کشتی دے اندر بٹھا لیا انج کشتی پانی دے سینے تے ٹر پئی ہے تے سامنے اکھاں نے ویکھیا نبی دی نظر پئے تے سامنے پتر نظر آیا تے جناب نوح علیہ السلام فرماندے نے یا بنیا ارکب معنا ولا تکن مع الکافرین اے میرے بیٹے
آ میری کشتی تے سوار ہو جا۔ یار اللہ نے ماپیاں دے دل ہی بڑے نرم بنائے نے، اللہ نے ماپیاں دے کلیجے بڑے نرم رکھے نے۔ اولاداں دکھ بھی دین، اولاداں پریشان بھی کرن، تے ماپے پھر بھی اولاداں دے دکھ تے صدمے برداشت نہیں کر پاندے۔ اولاداں ماپیاں نو گالیاں دیندیاں بھی اساں ویکھیاں نے، ماں نو دھکے دے کے گھروں باہر کڈ دیاں بھی اساں ویکھے آئے، پر اس ماں دا بھی تے حوصلہ ہے نا، انج دروازوں باہر نکل کے گلی دے اندر کھلوتی ہے، اکھاں وچوں موٹے موٹے اتھرو سٹ دیے پئی، تے نالے آسماناں وال نگاہاں چک کے آندی ہے اللہ سونیا اے دے کولو جو ہو سکیا انہیں کیتا ہے، سونیا مینوں اے دا دکھ کوئی نہ وکھائی۔ رب نے ماپیاں دے دل انج دے بنائے نے، حالاں پتہ بیٹا نا فرمانے، جناب نوح علیہ السلام فرماندے نے یا بنیا اے میرے بیٹے ارکب معنا، آ پترا میرے نہ سوار ہو جا، کشتی تے آ کے بہ جا، وَلَا تَكُن مَّعَ الْكَافِرِينَ۔ تے بیٹا ایڈا بد نصیب آندہ ساوی اِلَىٰ جَبَلٍ يَعْصِمُنِي مِنَ الْمَاءِ قَالَ لَا عَاصِمَ الْيَوْمَ مِنْ أَمْرِ اللَّهِ إِلَّا مَن رَّحِمَ وَحَالَ بَيْنَهُمَا الْمَوْجُ وَكَانَ مِنَ الْمُغْرَقِينَ۔ اے میرے ابا مینوں تیری کشتی دی لوڑ نہیں، مینوں تیری کشتی دی ضرورت نہیں۔ کنا کو پانی چڑھ جانا ہے؟ 2 فٹ 3 فٹ 4 فٹ 5 فٹ 10 فٹ کنا کو پانی چڑھ جائے؟ پہاڑ ایڈا اونچا، پہاڑ تے چڑھ جاواں گا اپنے آپ نو بچا لواں گا، پر جدو رب دا قہر تے رب دا غضب آوندا ہے نا، اللہ ذوالجلال دے غضب تے غصے دے سامنے کوئی ٹھہر سکدا؟ دور نہ جاؤ، کل پرسوں جڑی اسلام آباد بارش ہوئی ہے، بازار گڈیاں انج روڑ دیاں نے پئیاں جی میں پانی تے تیلے تر دے پھر دے۔ دعا فرماؤ اللہ اپنے غصے تے اپنے قہر تے غضب کو لو سانو بچا کے رکھ۔ میرے بیٹے آ میرنا کشتی تے سوار ہو جا، ابا میں پہاڑ تے چڑھ جاواں گا، چوٹی تے چڑھ جاواں گا، پر تیری کشتی تے سوار نہیں ہوواں۔ اجے گلاں باتاں ہو رہی نے، اللہ ذوالجلال والاکرام نو غصہ آیا، نالے نبی دی مخالفت کر دے پیا، نالے نبی اگے آکڑن ڈیا، تے ویندیاں ویندیاں وَحَالَ بَيْنَهُمَا الْمَوْجُ وَكَانَ مِنَ الْمُغْرَقِينَ۔ اکھیں ویندیاں نبی دا بیٹا پانی چ غرق ہو گیا، بولو نبی بچا سکے نہیں؟ گل کیے فرمایا اے میرے پیارے نو انہو لیس من اہلک، اے تیرا اہل نہیں، اللہ میرے گھر پیدا ہویا، میں سانبیا، میں پالیا، میں پرورشاں کیتیاں نے، اللہ میرا خون ہے۔ عرشاں تو آواز ہوندی ہے اے میرے پیارے نو گل تے تہاڈی وی ٹھیک ہے، خون تیرا، پر میں نرا خون نہیں ویندا، میں تے اپنا قانون وینا وا۔ میرے قانون دے ترازو دے تقاضے آنو کون پورے کردا؟ میں تے اپنا قانون وینا وا۔ اے نبی پتر نو بچانا چاہندا ہے تے پتر آکڑن ڈیا، نخرے کرن ڈیا، پتر بچنا نہیں چاہندا تے غرق ہو گیا۔ ایک اور بیٹا بھی ہے وہ بھی باپ نبی ہے، اے بھی باپ نبی ہے، تے او باپ اپنے بیٹے نو کہہ رہے یا بنیا، اے باپ کی آندہ
ارکب معنا آ میرے نہ کشتی دے سوار ہو جا تے او باپ کی آندا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔ او باپ آندا ہے پترا میں خواب وچ تینوں ذبح کر دیا ویکھیا۔ ایک گل ہے ساڈا تہاڈا خواب چنگا بھی ہو سکتا ہے، ماڑا بھی ہو سکتا ہے، صحیح بھی ہو سکتا ہے، غلط بھی ہو سکتا ہے۔ نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا ہے۔ نبی دا خواب غلط ہو سکتا، او دی تعبیر سال بعد پوری ہوئے، جس طرح نبی علیہ السلام نے خواب دیکھیا سی بیت اللہ دا، سال بعد تعبیر او دی مکمل ہوئی، پوری ہوئی۔ حضرت یعقوب علیہ السلام دے لخت جگر یوسف علیہ السلام خواب دیکھے ہے، 11 ستارے چاند تے سورج مینوں سجدہ کرن ڈے نے، رب نے خواب سچا کیتا ہے 40 سالاں بعد جا گیا۔ نبی دا خواب بولو غلط ہو سکدا، پترا میں تینوں اللہ دے راہ چ ذبح کر رہا، تیری کی مرضی ہے۔ تے بیٹا آندا افعل ما تؤمر۔ ایک گل گجراں والیو ہور ذہن چ رکھ لو، سیانے آندے نے جیسی کرنی جیسی کرنی، او بولو میں کہڑا فارسی بولن لگ پیا، جیسی کرنی ویسی بھرنی، جو بیجنا ہی اوہو ہی کٹنا ہی۔ اے نہیں ہو سکتا ایک بندہ ککر بیجے تے امید لا کے بیٹھا ہوئے اینوں انگور لگن گے، لگ دے نے۔ ایک بندہ ٹالی بیج کے بیٹھا ہو آندہ اینوں سیب لگن گے، لوگ کیا کھن گے پڑھوا ہوئے ہیں، چلا ہوئے ہیں، چلیا کدی ٹالیاں نو بھی سیب لگے نے، کدی ککرا نو بھی انگور لگے نے۔ جو بیج نہیں او ہوئی کٹ نہیں، اے نہیں ہو سکتا کہ تُوں اپنے ماں باپ دا نا فرمان ہوئے، گستاخ ہوئے، اپنے بیٹے تے بیٹیاں تے اولاد تے بیوی دے سامنے ماں نو کتی تے کنجری کیا کے بلائے تے باپ نو تکے دے کے گھروں کٹے تے امید اے رکھیں بھی تیری اولاد تینوں تلیاں تے چکی پھرے گی، اے نہیں جو ہو سکتا۔ جو بیج نہیں، ایک جو گھر وچ ہوندا ہے نا، اولاد او دے تو اثر انداز ہوندی ہے، او دے تو سبق حاصل کر دیئے، چنگا ہوئے یا مندہ۔ ایک نوجوان نے نا بابے انہوں وکھرا کمرہ دیتا ہے، بابے انہوں دی منجی وکھری، گلاس وکھرا، پلیٹ وکھری، چھابی وکھری، پونا وکھرا، نکرے بابے انہوں رکھیا، بابا جی فوت ہو گیا، انہیں ہم منجی فلانے نو دے دیو، بسترہ فلانے نو دے دیو، چادر انہوں دے دیو، کھیس انہوں دے دیو۔ چھوٹا منڈا سی نا جیڑا، انہیں چھابی، کولی، پلیٹ، گلاس ایک سائڈ تے رکھ لے تے پیو آندے دفاع کر تو انہوں نے سرچ مارنا چھوٹے نالوں پرا۔ انہیں اپنے والوں سمجھا بھی پتہ نہیں کڈی قیمتی شے وچ جدے وچ سپیشل ساڈے دادا ابو واسطے کھانا جاندا ہے، انہیں آ سٹ پرا دفاع کر۔ انہیں آ کہ ابا جی میں نو سنبھال کے رکھاں گا، جدوں تسی دادا ابو جڑے ہوو گے انہاں برتناں وچ اسی تانوں کھانا پیش کراں گے۔ جو بیجنا ہے نا اوہی وڈنا ہی۔ اللہ اللہ میرے بھائیو، میرے برادر، حضرت ابراہیم علیہ السلام پتر نے ایویں نہیں کہہ دیتا افعل ما تؤمر، ابا جی جو جی آؤندہ جے کرو، اللہ دا حکم پورا کرو، ایویں نہیں کہہ دیتا۔ اپنے پیچھے نظر مارو، اور میں کہا کرنا ماں باپ اگر خدمت کروانا چاہتا ہے تے اولاد دی پہلا تربیت کریا کرو، پہلا اولاد دے حق ادا کرو تے پھر انہاں کولو امید تے توقع رکھو۔ جے اولاد نو
نماز والے پاسے لیاندا ہی نہیں تے انہاں کولوں وڈیاں ہو کے کی امید تے توقع رکھی جا سکدی ہے؟ اپنے بچیاں دے سامنے ماں باپ نو مندا آندا گالیاں کڈدا، اپنی اولاد کولوں کی توقع رکھ سکدا؟ اور حضرت ابراہیم علیہ السلام دا پتہ دینا، پیو کافر بھی ہے، مشرک بھی ہے، اور صرف بتاں دا پجاری نہیں، بت فروش بھی ہے۔ تے ابراہیم علیہ السلام دا انداز کڈا پیارا ہے، یا آبات سبحان، یا آبات لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ اے میرے ابا جان، ابا جان، ابا جان، ابا جان، حالاں ابے دا رویہ بڑا غلط ہے، مشرک بھی ہے، کافر بھی ہے۔ تے آندا ابراہیم گل سن لے، یا میرے معبوداں دی مخالفت چھڑ دے ورنہ مار مار کے پتھر میں تینوں ختم کر دیاں گا، یا انہاں الہاواں دی مخالفت چھڑ دے، یا میرا گھر چھڑ دے۔ ساڈے ورگا ہوندا ہوندا وہ گل کرنا لی گھر ساڈا جوان ہو گئے ہن ساڈا حق ہے، تو عزت دی روٹی کھانی ہے تے چار برکیاں کھا دی جا، ورنہ ہور کو ٹھار لب جا کے اے نہیں آکھیا۔ جناب ابراہیم فرماندے نے ابا جی گھر چھڈ دیاں گا، گھر چھڈن لگے تے پھر اے بھی نہیں آکھیا جا سنبھال اپنا گھر اپنے کول رکھ کے ایڈیاں دھمکیاں لان دی لوڑ کوئی نہیں، اے بھی نہیں آکھیا۔ گھر چھڈن لگے تے فرماندے نے سلام علیک ساستغفر لک ربی، آخر تسی میرے باپ ہو، ساستغفر لک ربی انہ کان بی حفیظ۔ مشرک تے کافر باپ دے نال ایڈا مؤدبانہ لہجہ جناب ابراہیم علیہ السلام دا، اے عرشاں والے ربا پھر صلہ کی دیتا ہے، فرمایا آخرت نو تے صلہ ملنا ہی ملنا، میں دنیا دے اندر ایسا بیٹا عطا کیتا، اور پیارے ابراہیم جے چھری تھلے رکھن دی کوشش کریں گا تے تیرے سامنے سی نہیں کرے گا۔ چھری واسطے افعل ما تؤمر، ابا جی کر گزرو جویں تہاڈا جی کردا ہے، تے پترا تیرا کی رویہ ہوئے گا؟ تے فرماندے نے ستجدنی انشاء اللہ من الصابرین۔ گال سونیو اپنے عملہ تے بننی ہے، دعا کریا کر اللہ نیک تے پاکیزہ عمال کرن دی توفیق نصیب فرما دے۔ آئیے ذرا غور کریے، گل مکائیے، رب دے ایک بڑے پیارے نبی نے سیدنا حضرت ایوب علیہ السلام مال، دولت، عزت، وقار، شہرت، بیٹیاں، بیٹے، بیویاں، نوکر، لونڈیاں، خادمہ، غلام، ہر شے واد ہوئے تے سب تو بڑی گل ہے کہ رب نے نبوت بھی عطا فرما دی تھی۔ شیطان کہن لگا یا اللہ لیان دی فکر کوئی نہ ہوئے، کمان دی فکر کوئی نہ ہوئے، ویلیاں بیٹھیاں سارا کچھ کھان پینوں لبدا ہوئے تے پھر تیری عبادت ہوئے، اے کیڑا کوئی ایڈی وڈی گل ہے، بہادری ہے۔ اللہ فرماندے نے اے پاپیا جڑے میرے ہوندے نے نا او سکھ وچ بھی میرے ہوندے نے تے دکھ وچ بھی میرے ہی ہوندے نے۔ امتحان ہون لگ پیا اور رب اپنے پیاریاں دا امتحان بہتا لیا کر دین، اسلام دی خاطر، دین دی خاطر، قرآن دی خاطر، سنت دی خاطر۔ جنی تکلیف وادی جائے گی سمجھ لے اونا رب دا قرب وادا جائے گا، اونا بندہ رب دے نیڑے ہوندا جائے گا۔ اسے واسطے نبی علیہ السلام نے فرمایا سب تو افضل جماعت نبیاں دی جماعت ہے
تے سب تو زیادہ امتحان کڑا رب نے اونا دا ہی لیا تے سب تو زیادہ دکھ بھی اونا نو ہی پہنچے نے پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ فرما دے نے جننے دکھ سارے نبیاں نو پہنچے نے اونے کلے میں محمد نو پہنچے نے صلی اللہ علیہ وسلم ہر دولت ہر نعمت ہون امتحان شروع ہون لگا مال دولت کاروبار نوکر خادم ملازم ہر شاید تباہ بچے فوت ہو گئے بیٹیاں ختم بیٹے ختم ایک دن شیطان ایک غلام دی ایک نوکر تے ایک خادم دی شکل بن کے جناب ایوب علیہ السلام دے کول آیا آ کے کہن لگا ویکھیا رب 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 کرن ڈے نے کہن لگا ایوب جیڑے رب نے تیلا نہیں ہو رہن دیتا پلے ککھ نہیں رہن دیتا اجے بھی رب رب ہی کری جانا ہے تے بڑا پیارا جواب دیتا ہے اللہ تیرا شکر ہے جیڑا ٹائم اگے مال ڈنگر دی حفاظت وچ گزردا سی ہن او بھی تیری عبادت وچ ہی گزرے گا امتحان ایسا آیا کڑا امتحان بعد نے لکھیا 3 سال حضرت ایوب علیہ السلام بیماری چ رہنے بعد نے کیا 18 سال حضرت ایوب علیہ السلام بیماری چ رہے امتحان کڑا امتحان اللہ دے پیارے نبی نے تے تکلیف بھی بڑی بعض اسرائیلی روایات انہاں لکھیا کہ آپ دے جسم مبارک معاذ اللہ کیڑے پہ گئے یہ ہو گیا وہ اے تے ویسے ہی نبی دی شان تے عظمت دے خلاف ہے نا آپ ویکھ لے ہن ذرا موازنہ کرنا ادھر جناب نوح علیہ السلام دی بیوی حضرت لوط علیہ السلام دیاں بیویاں اللہ ذوالجلال نے نبوت والے کار نصیب فرمائے نے اور ایمان دی دولت میسر نہیں آئے اے اللہ والیاں پیارے جناب ایوب علیہ السلام آپ دیاں بیویاں نے بیماری نے شدت اختیار کر لئیے تے جناب ایوب علیہ السلام ایک دن اپنیاں کاروالیاں نو بیویاں نو بلایا نہیں میری ہو کاروالیاں انج کرو نہ میرے کو طلاقاں للہ فارغ ہو جاؤ اپنی زندگی اپنی مرضی دے مطابق بسر کر لو پتہ نہیں اللہ نو کی منظور ہے کنا عرصہ اس بیماری نے کیرا رکھنا اپنیاں بیویاں نو طلاقاں دے کے فارغ فرما دیتا ایک قسمتاں والی نصیباں والے میں قربان جاواں پاگاں والی بیوی جیدہ نام بعد نے حضرت لیہ سلام اللہ علیہا بعد نے حضرت ماں جی رحمہ رضی اللہ تعالی عنہ لکھے آئے ماں جی نو جناب ایوب نے بلایا رحمہ طلاق للہ تے انج کر اپنی زندگی اپنی مرضی دے مطابق بسر کر لے اور لوگوں ایتھے آکے پتہ لگدا خاندانی لوگاں دا او بندے بڑے ہی بدبخت تے بد نصیب نے عورت نو معمولی جی بیماری آ لگی ہے انہیں سمجھیا علاج کارگر نہیں ہو رہا اس ظالم نے طلاق دے کے کروں کٹ دیتا ہے انہوں خاندانی تے نسلی بندہ نہیں آندے خامن تے معمولی امتحان تے ازمائش آئیے بیوی اپنے خامن کو لو طلاق دا مطالبہ کرن لگ پئیے انہوں خاندانی نہیں جے آندے آوے خلا خاندانی عورت کیسی ہے اللہ دے نبی فرمان دے نے رحمہ طلاق للہ تے اپنی مرضی دی زندگی گزار لے بولو صدا ایک جیسے رہندے کسے دوست سجن تے یار بیلی تے اوکھا پارا ویلا آ جاتے یار یاریاں توڑ جان اے کیڑا عقل مانتے کیڑا سیانا یار تے سجن ہے اے یاری نہیں اے چھولیاں دا وڈ ہے اے نہیں یاری یار تے یاراں پیچھے قربان ہو جاندے نے سجن سجنہ پیچھے دوست دوستاں پیچھے وفا دا حق ادا کر دیندے نے اللہ اللہ حضرت میں تو اڈا ساتھ چھڑن والی نہیں دن بدل گئے تبدیلی آ گئی کی آ گئی تبدیلی آ گئی حالات صدا ایک جیسے نہیں رہندے
کی ہویا؟ اج بیماری ہے، کل رب شفا عطا کرن تے قادر ہے۔ اج غریبی آ گئی ہے، کل رب تونگر تے توانا تے سرمایہ دار بنان تے قادر ہے۔ انہوں کون پوچھن والا ہے ربا تو اینج نہیں تے اینج کیوں کیتا ہے؟ دن بدلے، اندنے 18 سال گزر گئے۔ ایک دن حضرت ماں جی رحمہ عرض کر دیا نے، حضرت رب کو دعا کرو، رب تہاڈی تے موڑ دے ہی نہیں، دعا فرماؤ اللہ تہانوں صحت دے دے۔ فرمان لگے رحمہ میں جان کے نہیں دعا کردا، کہتے رب العالمین اے نام فرمان 70 سال میں تینوں شفا دیتی رکھیے تے 70 سال بھی بیماری برداشت نہیں ہو کر سکیا۔ دن بدلے، 18 سال بیت گئے، لوکاں دے تانے، لوکاں دے مینے، لوکاں دیاں گلاں، لوکاں دے پراپے گھنڈے، آخر اللہ دیاں مرضیاں اپنے مالک دا دروازہ کھٹکھٹایا تے قرآن نے نقشہ کھچیا وَأَيُّوبَ اِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ۔ ہن تسی اندازہ فرماؤ کہ رب نو گزارش کر رہے نے، دعا کر رہے نے، تے او دے اندر ادب کتنا ملحوظ خاطر رکھیا۔ اے بھی نہیں آکھیا اینے سال ہو گئے نے ہون تے بیماری تو جان چھڑا دے، کی کڈ نہیں ساڈے چوں؟ اسی تے ایک دن دکان چوں گھاٹا پی جائے تے کفر یا کلمے بولن تو پرہیز نہیں کر دے۔ 18 سال دی بیماری دے بعد پھر بھی نبی نے اے نہیں آکھیا ہون تے اس بیماری تو جان چھڑا دے، بتیری بھگت لئی، اے نہیں آکھیا۔ انداز کڈا مؤدبانہ، انی مسنی الضر، سونیا تکلیف مینوں پہنچیے، وانت ارحم الراحمین، تکلیف مینوں آئی، بیماری مینوں آئی ہے تے سونیا رحم تو فرما دے، حالات بدل دیاں سونیوں پتہ ہی نہیں جے لگدا۔ ہن جناب ایوب تشریف فرمانے، عرش والے دا پیغام جبریل لے کے آئے نے، اور کز برجلے کا ہاذا، اور کز برجلے کا ہاذا مغتسل بارد و شراب، اپنا پیر زمین تے مار۔ یا اللہ تے روز ہی وجدے نے، فرمایا ساڑھے حکم نہ مارو، پیر وجہ پانی دا چشمہ نکلیا، فرمایا نہا لو، باہر دیاں بیماریاں ختم، پی لو، اندر دیاں تکلیفاں ختم، تندرست توانا صحت مند۔ تے تو انہوں پتہ ہے نا نبی ہندہ ہی سونا ہے، نبی ہندہ ہی عقل دا سونا، شکل دا سونا، سیرت دا سونا، صورت دا سونا، جلال دا سونا، جمال دا سونا، کردار دا سونا، نبی ہندہ ہی سونا ہے۔ ایڈا سونا رب نے بیماریاں ختم کیتیاں، تندرست توانا بیٹھے نے۔ ادھروں ماں جی تلاش کر دیاں پریشان نے، لیٹ ہو گئی ہے، دیر ہو گئی ہے، میں ویکھاں جناب ایوب میرے شوہر دا کی بنیا، تشریف نہیں لے آئے۔ جا کے ویکھیا ایک صحت مند تندرست توانا بندہ بیٹھا۔ ماں جی نے شرم و حیا نال اپنا چہرہ بدلیا، رخ پھیر لے آئے۔ فرماندے نے بی بی کی لبدی پھرنی ہے؟ فرماندیا نے میرے شوہر ایوب تشریف فرما سر۔ کہن لگے بی بی ہوتے میں ہی ہوں، ہوتے میں ہی ہوں۔ فرماندیا نے اللہ والیا میں تے اگے ہی دکھاں دی ماریاں، تے دکھی بندیاں دا مزاق نہیں اڑائی دا، دکھی بندیاں نو مزید دکھی نہیں کری دا، پریشان نہیں کری دا۔ تے نالے میں تے نبی دی بیویاں، نبی دا حرم، نبی دیاں بیویاں نال انج مزاق نہیں کری دا۔ پریشانیاں نے کہ ود گئیاں نے، فرمایا میں قربان جاواں 18 سالاں بعد سے تندرستی۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے حضرت ایوب تے اللہ نے سونے دیاں ٹڈیاں دا می پایا،
کا دا 1.25 लाख نو تولا دے ہن خیر نہ سونے دیاں ٹڈیاں دا رب نے میہ پا چھڑیا حضرت ایوب علیہ السلام نے چادر بچھا کے نا کٹھیاں کرن ڈے نے اللہ فرماندے نے او پیاریا دنیا دا مال کٹھا کرن لگ پے ہیں تے آخر نبی سن آندے نے یا اللہ میں دنیا دا مال سمجھ کے کٹھا نہیں کرن دیا میں تے تیری رحمت کٹھی کرن دیا دو میں دی ایک دن بیٹھے نے تے حضرت فرماندے نے رحمہ کو گل تینوں یاد ہے جی مینوں یاد ہے تو سا ایک دفعہ قسم اٹھائی سی کہ اگر مینوں اللہ نے صحت دیتی میں 100 درہ تینوں ماراں گا جی حضرت مینوں یاد ہے کتھوں دی کرمالی کو ساڈے ارگی دی نالے تیرے سیاپے کراں تیری خدمت کراں تیرے مرنے کراں تینوں کپڑے دھو کے پواواں تینوں کھانے لیا کے کھواواں محنت کراں مزدوریاں کراں ایڈا چاہ چڑھے ہور کو لے آ جا کے اور قربان جاواں نبی دی بیوی ہے نبی دی اللہ ساڈی ماں تے رحمت دیاں بارشاں نازل فرما جواب پتہ کڈا پیارا حضرت مینوں یاد ہے تے آپ فرماندے نے رحمہ پھر کی پروگرام ہون کی ہے تے اے بھی نہیں آکھیا او چھوڑو حضرت رات گئی وہ چھوڑو برا رات گئی بات گئی کم ہو گیا رب نے مہربانی کر دی تھی ہے حالات بدل گئے نا حضرت میں آج بھی درے کھان واسطے تیار ہاں نبی مارن لئی تیار نے ماں جی مار کھان واسطے تیار نے اے آسمان تے حال چل مچی ہوئے گے اللہ 18 سالاں دی خدمت دا صلہ کی ملن لگائے اللہ ذوالجلال فرماندے نے جبریل جی رب جلیل فرمایا جا میرے نبی نو جا کے کہہ دے میری بندی نو مارنا نہیں اللہ میں قسم چکی ہے تے قسم کی میں پوری کرا فرمایا وَخُذْ بِيَدِكَ ضِغْثًا فَاضْرِب بِهِ وَلَا تَحْنَثْ إِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا نِعْمَ الْعَبْدُ إِنَّهُ پیاریا انہیں بڑی محنت کی تھی ہے بڑی مشقت اٹھائی ہے بڑی صابرہ بندی ہے میرے پیارے نبی ایک مانجا پھڑ لے بوکر پھڑ لے جدے جو 100 تیلا ہوئے او پھڑ کے ایکو باریں انہوں مار دے اے مار کھان تو بچ جائے گی تیری قسم پوری ہو جائے گی او دینا تعلق تے جوڑے او دینا اپنا رابطہ تے واسطہ استوار تے کریے جوڑیے تے صحیح اگر اس مالک نہ آج دنیا دے اندر رابطہ مضبوط ہوئے گا عمال اچھے ہونگے نیک ہونگے قیامت دے دن تے اجر دا صلہ انشاءاللہ ملنا ہی ملنا ہے اللہ دنیا دے اندر بھی عزتاں عظمتاں نال مالا مال فرمانگے اللہ کو لو دعا ہے اللہ سانو سارے آنو نیک عمال کرن دی توفیق نصیب فرمائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے